شعر بابي كفور خان سرکار نے لکھیا ہے آڑا او سوتا اٹھ کے کوئی نہیں وہ خوشیاں دا آڑا او سوتا اٹھ کے کوئی نہیں خوشیاں دا او بڑے سوتے جگا کے ویکھیا راجو مان سردار دی سید بچیا ساڑی جگہ تے تشریف فرما بسم اللہ دی آتی دی آڑا او سوتا اٹھ کے کوئی نہیں خوشیاں دا بڑے سوتے جگا کے ویکھیا اے او بھوتے جیا نا کوئی وفادار ڈٹھا سوتا ٹٹر وی داری شاہ جی آنا او تار مالک دا کدی نی او مول چھڑ دا او کئی وار ترا کے ویکھے آئے او بنا مطلبو سجنے بنا مطلبو کوئی نی یار بنے دا مطلب کوئی نہیں یار بندا کئی یار بنا کے ویکھے آئے اے بابا کر کے سارے ٹر جاندے اے کئی شیر سنا کے ویکھے آئے او مزہ نہیں اے اللہ دی تار جیسا اے کئی واجے بجا کے ویکھے آئے اللہ دی تار جیسا کئی وعدے وجا کے ویکھے آئے او مسجد اکھ دے نے سجنو مسجد اکھ دے نے اے کار رب دا اے او کئی وار میں جا کے ویکھے آئے اے مینو کسے نہیں اکھیا مسجد آکھ دے نے کار رب دا اے کئی وار میں جا کے ویکھے آئے ہائے مینوں کسے نہیں آئی آکھیا آ بے جاؤ میں تے متھا کسا کے ویکھے آئے او کار رب دا مومن دا او قلبی آؤندا اے رب دا تیرے اندر وسدا وچ قرآن اشارے بلے شاہ رب انہاں نوں ملدے جڑا یار تو تن بنوائے I'm
میرے بھائی فقیر عباسی ملوڈ میں تلق اور بڑا میرے محترم پیر سید عاشق شاہ صاحب اور جناب میرے محترم طائق صفدر صاحب اور سارے بھتیجے راجی خضر صاحب نا سب زیادہ اس وچ شیر بے بھاوا اپنا پہلا پیش ہوا Yeah.